ماہ سفر المظفر دے متعلق باطل نظریات اور ان نظارات زمانہ جاہلیت تو یہ نظریات آ رہے ہیں۔ آقا علیہ السلام دے آن تو پہلے لوگاں دے وچ رائج سی کہ سفر دا مہینہ یہ خیر و برکت تو خالی ہوتا ہے، سفر دے وچ سفر نہیں کرنا چاہیے، ماہ سفر المظفر دے وچ شادی بیاہ نہیں کرنا چاہیے، ماہ سفر دے وچ تجارت کاروبار نہیں کرنا چاہیے، اور پھر لوگاں دے وچ اے بھی ماہ سفر المظفر دے حوالے دے نال مشہور ہے کہ اس دیاں جڑیاں پہلیاں 13 دن نے یا 13 راتاں نے انہاں نوں 13 دری آکھدے نے کہ اے جڑیاں پہلیاں اس دیاں 13 راتاں نے اے بڑیاں سخت ہوندیاں نے، اور اے بھی مشہور ہے کہ سفر دے وچ بلاواں مصیبتاں بیماریاں پریشانیاں نازل ہوندیاں نے، اور اے بھی رائج ہے کچھ لوگ ماہ سفر المظفر دے وچ پھر طرح طرح دے ٹوٹکے استعمال کرتے ہیں کہ گولیاں بنا کے آٹے دیاں انہاں دے سورات پڑھ کے وہ دریا وچ پھینکو، اس طرح اور بھی بہت ساری چیزاں، اور اے بھی مشہور ہے کہ ماہ سفر المظفر دا جڑا آخری بدھ ہے اے بڑا سخت ہوتا ہے، اور اس دے وچ ہی پھر اے جاہلانہ تصورات دے جڑے لوگ اس دے قائم نے انہاں نوں منتے نے، انہاں نے پھر کچھ اہتمام بھی کرتے نے، اور پہلے لوگاں دے وچ زمانہ جاہلیت دے وچ لوگاں نے جس وقت ماہ سفر دا آخری بدھ آنا تو انہاں نے بڑی دعوت کرنی، بڑا اہتمام کرنا، اور انہاں نے میلے وغیرہ کرنے، انہاں نے منانا، تو یعنی کہ انہاں نے کہنا کہ اس طرح کرن دے نال جڑیاں مصیبتاں یا بیماریاں نے وہ ٹل جاندیاں نے یا آمن دا پھر انہاں دا اثر نہیں ہوتا۔ یہ ساریاں چیزاں اے او نظریات نے جڑے زمانہ جاہلیت دے وچ لوگاں وچ موجود سن، لیکن اگر اسی اج بھی غور کریے آقا علیہ السلام دے آن تو بعد ساری گل سمجھان تو بعد بھی ساڈے وچ او جڑی سوچ او فکر اور او جڑے وہم اور او خیالات نے وہ اج بھی ساڈے وچ پائے جاندے نے، اور اسی اج بھی انہاں چیزاں نوں کچھ لوگ ایسے نے کہ جڑے انہاں نوں تسلیم کردے نے، اس واسطے ہی اس کا انتخاب کیتا گیا کہ قرآن و حدیث اور اولیاء کاملین دے انہاں دے فرمان دے مطابق ویکھیا جاوے کہ آیا کہ واقعی یہ چیزاں صحیح نے یا کہ سارے جڑے نظریات نے اے غلط نے، اور جو اسلام ہے اس کا نظریہ کیا ہے، اور اسلام سانو کی کہتا ہے کہ لوگ یہ بھی مشہور ہے کہ جڑا سفر ہے اے مہینہ منحوس ہوتا ہے، اس دے وچ نحوست ہوندی ہے، تو اب یہ جاننا کہ نحوست شے کی ہے اور نحوست کدوں آندی ہے، اور نحوست دے مقابلے دے وچ جیڑی اس دی متضاد چیز ہے وہ کیا ہے، ایک سائڈ تے نحوست ہے دوسری سائڈ تے برکت ہے۔ اب اگر نحوست ہے تو برکت نہیں، اگر برکت ہے تو نحوست نہیں، یہ دونوں چیزاں ایک دوسرے دے مقابل نے۔ اب یہ دیکھنا ہے کہ نحوست کیویں آندی ہے، کدوں آندی ہے، اور برکت کدوں آندی ہے اور کیویں آندی ہے، اور اس دے اسباب کیا نے، اور سانو اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیا پیغامات عطا کیتے ہیں۔ اب بدھ دے حوالے دے نال میں سب تو پہلے گزارش کر دے ہاں کہ جڑا بدھ دا دن ہے اس نو منحوس خیال کرنا اے باطل ہے۔ آخری بدھ جڑا ہے ماہ سفر دا اس نو بڑا سخت شمار اس نو منیا جاتا ہے کہ جڑا ماہ سفر المظفر دا آخری جڑا بدھ ہے نا یہ بڑا سخت ہوتا ہے، بڑا منحوس ہوتا ہے، اس واسطے کچھ لوگ صدقہ و خیرات کا اہتمام بھی کرتے ہیں۔ تو صدقہ و خیرات کرنا کسے دن بھی کرنا، کسے تاریخ نو کرنا، رات نو کرنا، دن نو کرنا، کسے وقت کرنا، اس دے وچ اسلام نے کوئی منع نہیں کیتا، تسی کر سکتے جے، لیکن اس سوچ دے نال صرف خالص کر کے بدھ نو ہی صدقہ خیرات کرنا اور یہ سوچنا کہ اگر اس کران گے جڑیاں مصیبتاں بیماریاں نحوستاں آنیاں نے وہ ٹل جان گیاں، یہ بالکل باطل ہے، کیونکہ آقا دو جہان صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ تعالیٰ نے
تمام مخلوق نو ہفتے دے دن پیدا فرمایا. اے جڑی تخلیق ہے فرمایا کہ اللہ تعالیٰ نے مخلوق دی تخلیق ہفتے دے دن فرمائی اور فرمایا کہ خلق اللہ النور یوم الاربعاء اور اللہ تعالیٰ نے نور نو بدھ دے دن پیدا فرمایا. اب ایک سائڈ تے باطل نظریہ ہے کہ بدھ دا دن بڑا سخت ہے اور دوسری سائڈ تے اسلامی نظریہ ہے اور آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ تعالیٰ نے بدھ نو نور نو پیدا فرمایا. تو اب جس دن نو اللہ تعالیٰ نے نور نو تخلیق فرمایا ہے اور نور تا جتھے آ جاوے ساریاں نحوستاں ساریاں بے برکتاں ساریاں پریشانیاں وہ ختم ہو جاندیاں نے کیونکہ وہ نور تو اللہ تعالیٰ دا نور ہے اور اس نور دے وچ پھر اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ السلام نو پیدا فرمایا اور پھر آقا علیہ السلام دے نور دے وچ کل کائنات نو پیدا فرمایا. اب اس نور دی جڑی تخلیق ہے آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ تعالیٰ نے بدھ دے دن فرمائی ہے. اس واسطے یہ ثابت ہویا کہ بدھ دے دن نو منحوس خیال کرنا ہے باطل ہے اور اسلامی نقطہ نظر دے خلاف ہے. اس طرح ماہ سفر المظفر دے کسی بھی دن نو کسی بھی رات نو منحوس خیال کرنا یہ بھی باطل ہے. اور اس واسطے میں تمہیں ایک واقعہ پیش کرنا وا اس بعد قرآن مجید فرقان آقا علیہ السلام دے فرمان اور قرآن پاک پیش کراں گا. حضرت ابراہیم ادم رحمت اللہ علیہ بہت مشہور و معروف اللہ تعالیٰ دے ولی ہوئے نے اور بڑے کامل ولی ہوئے نے جنہاں نو اللہ تعالیٰ نے بہت بڑی دنیا عطا کی تھی دنیا دی بادشاہی عطا کی تھی اور انہوں نے اللہ تعالیٰ دی رضا دے واسطے اللہ تعالیٰ دی عبادت دے واسطے دنیا نو چھوڑ دیتا اور فقر نو اختیار فرما لیا. اور وہی ابراہیم کون نے ابراہیم ادم رحمت اللہ علیہ کہ آپ جنگل دے وچ جا رہے نے اور نماز کا وقت ہو گیا اب وضو کرنا ہے وضو دے واسطے پانی نہیں ہے آپ دعا کرتے ہیں کہ اے اللہ پاک کہ وضو کرنا ہے وضو دے واسطے پانی کا کوئی سبب بنا دے. تو آپ آگے گئے نے تو آگے ایک کنواں آیا اور آپ نے دیکھا کہ کنویں دے وچ پانی ہے آپ نے کنویں دے وچ ڈول ڈالیا. جس وقت آپ نے ڈول کنویں وچ ڈالیا اور اس نو نکالیا تو ہیرے جواہرات دے نال بھریا ہوا ہے. آپ نے اللہ تعالیٰ دی بارگاہ میں عرض کی تھی کہ اللہ پاک مینوں اے ہیرے جواہرات سونا چاندی نہیں چاہیے مینوں تو پانی چاہیے ہے کہ میں وضو کر کے تیری عبادت کر لواں. پھر آپ نے ڈول وچ آپ نے ڈالیا کنویں دے پھر نکالیا پھر اسی طرح ہی اس دے وچ سونا چاندی ہے. پھر آپ نے اللہ تعالیٰ دی بارگاہ میں دعا کی تھی پھر تیسری مرتبہ آپ نے ڈالیا پھر اسی طرح اس ڈول نو قدرت دے نال ہیرے جواہرات دے نال سونے چاندی نال بھریا آیا. آپ نے عرض کی مولا مینوں اے کچھ نہیں چاہیے میں فقط طالب ہاں تیری ذات ہاں تیری عبادت ہاں. تو او ابراہیم ادم رحمت اللہ علیہ آپ دیکھو ایک آدمی آیا عرض کہتا ہے حضور ایک مسئلہ دسو. آپ نے فرمایا پوچھو کی گل ہے. کہتے ہیں حضور نحوست کی ہے اور برکت کی ہے. یہ جاننا ہے کہ نحوست کی ہے اور برکت کی ہے. آپ نے فرمایا بیٹھ جا میں تینوں دسنا نحوست کی ہے اور برکت کی ہوندی ہے. آپ نے فرمایا کتے نو جاننا ہے. عرض کرتا ہے حضور جاننا وا. کتیا نو جاننا ہے. فرمایا میں جاننا وا. فرمایا بکری نو بھی جاننا ہے. عرض کرتے ہیں حضور بکری نو بھی جاننا وا. آپ نے فرمایا پھر دس جدو کتی سوے کنے گلر دیندی ہے. کہندا کدے 8 دیندی ہے کدے 10 دیندی ہے تعداد بڑی زیادہ ہوندی ہے. فرمایا بکری کنے بچے دیندی ہے. عرض کرتے ہیں حضور کدے 1 دیندی ہے کوئی بکری 2 دیندی ہے کوئی زیادہ دیوے تا 3 دیندی ہے. آپ نے فرمایا پھر غور کر ایک سائڈ دے کتے دے بچے نے او پیدا ہون لگے زیادہ نے دوسری سائڈ دے بکری دے بچے نے جس وقت پیدا ہوندے نے تھوڑے نے. پھر ویکھ دنیا تے تینوں بکریاں زیادہ دستیاں نے یا کتے زیادہ نظر آندے نے. عرض کرتا ہے حضور کتے تھوڑے نے بکریاں زیادہ نے. آپ نے فرمایا اے ہی نحوست اور
ہے کتیاں دے وچ نحوست ہے او پیدا زیادہ ہوندے نے پھر بھی تھوڑے نے بکریاں پیدا تھوڑیاں ہوندیاں نے پھر بھی زیادہ نے آپ اسی سوچو گے آپ نے کتے دی مثال کیوں دیتی ہے آپ نے بکری دی مثال کیوں دیتی ہے اس نو ذہن وچ رکھنا ہے غور کرنا ہے کیونکہ نحوست پیدا کیویں ہوندی ہے اے بھی ایتھوں ہی ثابت ہونا ہے اور برکت کیویں پیدا ہوندی ہے اے بھی ایتھوں ہی ثابت ہونا ہے تسی غور کریا جے تسا غور کرنا کتے دی عادت ہے اے ساری رات جاگدا ہے اے ساری رات جاگ کے گزاردا ہے لیکن جس وقت تہجد دا وقت ہوندا ہے جس وقت رحمت دے نزول دا وقت ہوندا ہے اودوں سو جاندا ہے ایتھوں نحوست پے جاندی ہے اب بکری نو ویکھنا بکری ساری رات سوندی ہے جدوں پچھلی رات ہوندی ہے اودوں جاگ پیندی ہے پتہ چلیا جڑے لوگ کتے والیاں عادتاں تے عمل کردے نے ساری رات جاگدے رہندے نے ساری رات دنیا دے کماں وچ مشغول رہندے نے لیکن جدوں رحمتاں دا نزول دا وقت ہوندا ہے جدوں تہجد دا وقت ہوندا ہے سو جاندے نے انہاں وچ نحوست آ جاندی ہے اور جڑے رحمت دے وقت بیدار ہو کے اللہ دی بارگاہ وچ عبادت کردے نے انہاں نوں برکتاں مل جاندیاں نے اب جڑا بکری جانور ہے اس جانور دی بڑی فضیلت ہے اس واسطے آقا علیہ السلام نے ارشاد فرمایا جتنے بھی نبی آئے نے ہر نبی نے بکریاں چرائیاں نے ہر نبی نے بکریاں پالیاں نے ہر نبی نے بکریاں چرائیاں نے اب بکریاں کیوں چرائیاں نے اس پتہ چلیا جدوں ہر نبی نے یہی جانور پالیا اس جانور نو رکھیا ہے اس نال وقت گزارے آئے سارے تو پسندیدہ جانور ہے اب اس گل تے غور کرنا اس گل تے غور کرنا کہ نحوست کتھوں پئی آندی ہے برکت کتھوں پئی آندی ہے اگر ساڈے عمل چنگے ہون گے پھر ساڈے واسطے رحمتاں بھی نے برکتاں بھی نے اگر ساڈے عمل پیڑے ہون گے ساڈے واسطے نحوستاں نے بے برکتیاں نے اب تو پتہ چلیا جڑی نحوست ہے کسے دن نال خاص نہیں نحوست کسے رات نال خاص نہیں نحوست کسے شے نال خاص نہیں نحوست کسے مہینے نال خاص نہیں ہے کچھ لوگ کہندے نے مکان منحوس ہے کچھ لوگ کہندے نے جگہ بڑی منحوس ہے کچھ لوگ کہندے نے اے میں سواری لے لئی اے میرے واسطے بڑی منحوس ہے کچھ لوگ کہندے نے فلاں عورت بڑی منحوس ہے اسلام اس گل دی اجازت نہیں دیندا اسلام اے کہندا ہے اگر تیرا مکان حلال دی کمائی دا ہے ایندے وچ نحوست نہیں آئے گی اگر تیری سواری حلال دی کمائی دی ہے تینوں کدے گھاٹا نہیں پاوے گے اگر تیری بیوی ایندے نال تیرا تعلق اسلامی طریقے دے نال ہے تینوں ایندے وچوں کدے بے برکتی یا نحوست نہیں ملے گے پتہ چلیا اگر اسی اسلام دے مطابق رواں گے پھر برکتاں آن گیا اگر اسلام تو ہٹ گئے بے برکتیاں آنیاں نے آقا علیہ السلام نے ارشاد فرمایا بخاری شریف وچ موجود ہے فرمایا لا ادوا ولا حامتا ولا نومتا ولا سفرا فرمایا نہ تا کوئی بیماری متعدی ہوندی ہے نہ کوئی بری فال ہوندی ہے فرمایا نہ سفر وچ کوئی نحوست ہے آقا علیہ السلام نے واضح فرما دیتا او لوگ جڑے خیال کردے نے سفر منحوس ہے جڑے خیال کردے نے ماہ سفر منحوس ہے یا اے رحمتاں تو خالی ہے یا اے برکتاں تو خالی ہے او جان لو آقا علیہ السلام نے فرمایا ہے سفر کچھ نہیں ہے وندے وچ نحوست نہیں ہے نحوست او تو
साडे अमल खराब होणगे। इस वास्ते आका अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया जगहां दे विचों सब तो पसंदीदा जगह मस्जिद है। मस्जिद क्यों पसंदीदा है? क्योंकि उत्थे नेक अमल होंदे ने, उत्थे इबादत होंदी है, उत्थे अल्लाह दा जिक्र होंदा है, उत्थे तिलावत कलामे पाक होंदी है, लोग आके नमाज़ां पढ़दे ने, अल्लाह दे रसूल दा जिक्र करदे ने। इस वास्ते फरमाया सारियां जगह तो जेड़ी चंगी जगह है ओ मस्जिद है, और सारियां जगह तो जेड़ी बैड़ी जगह है, जेड़ी ना पसंदीदा जगह ओ बाजार है, ओ बाजार है। अब बाजार क्यों ना पसंदीदा? क्योंकि बाजार विच कारोबार है, बाजार विच दुनिया दे ख्यालात ने, बाजार विच तरह तरह दे लोग ने, तरह तरह दियां चीज़ां ने। कोई भी इंसान बाजार जावे ओदा ख्याल अल्लाह तू कदे ना कदे किसे ना किसे सबब हट जांदा है, लेकिन जेड़ा मस्जिद आ जावे ओदा ख्याल रहंदा ही अल्लाह दे वल्ले। इस वास्ते फरमाया जगह तू चंगी था अल्लाह दा घर है, और जेड़ी बैड़ी जगह है ओ बाजार ने। हजरत अबू हुरैरा रज़ियल्लाहु ताला अन्हु आप इरशाद फरमाते ने, आका अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, आका अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया इन्ना सदकाता लियुतफिया गज़बुर रब्ब, बेशक जेड़ा सदका है और जेड़ियां नेकियां ने अल्लाह दे गज़ब नु ठंडा कर दियां ने, और जेड़े बुरे काम ने, जेड़े पैड़े काम ने, ए अल्लाह दे गज़ब नु वधा दे ने। अगर अल्लाह दा गज़ब होएगा फिर नहुसत भी आनी है, फिर बेबरकती भी आनी है, लेकिन अगर अल्लाह दी रहमत होवेगे, अल्लाह दा गज़ब ठंडा होवेगा, फिर आपे अल्लाह दियां रहमतां होणगियां। आका दो जहान सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने इरशाद फरमाया, आका अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया मैं बुरी फाल नू पसंद नहीं करता, मैं बुरी फाल नू पसंद नहीं करता, मैं पसंद करना वा अच्छी फाल नू पसंद करना वा, अच्छे ख्यालात नू पसंद करना वा, अच्छी सोच नू पसंद करना वा। इस वास्ते फरमाया बुरा गुमान ना कीता करो, बुरा ख्याल ना कीता करो, और किसी चीज नू बुरा गुमान ना करना। ए ना सोचना ए जगह मनहूस है, ए ना सोचना ए महीना मनहूस है, ए ना सोचना ए सवारी मनहूस है, ए ना सोचना फलां बंदा मनहूस है। जदों भी नहूसत आनी है साडे अमलां दे नाल आनी है, जदों भी रहमत आनी है अल्लाह दी रहमत दे नाल आनी है। खाल के कायनात ने कुरान मजीद फुरकान हमीद इरशाद फरमाया वज़क्किर फ़इन्न ज़िक्रा तंफ़उल मुमिनीन। फरमाया जिक्र कर, गौर और फिक्र कर, सोच कर, तदब्बर कर, बेशक जेड़ा जिक्र है, जेड़ी सोच है, जेड़ा फिक्र करना है मोमिनां नू नफा देंदा है। वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियअबुदून। फरमाया जिन्नात इंसानां नू असा अपनी इबादत दे वास्ते पैदा कीता है। अल्लाह ताला ने इस तखलीक नु, इस दुनिया दी तखलीक दा मकसद, इंसान दी तखलीक दा मकसद, जिन्ना दी तखलीक दा मकसद बयान फरमाया। फरमाया मैं इन्हां कोल अपनी इबादत कराना चाहना वा। औलियाए कामिलीन कहंदे ने अल्लाह ने इंसान नु इस वास्ते पैदा फरमाया ताकि इंसान अल्लाह नु पहचान लवे। फरमाया मा उरीदु मिनहुम मिन रिज़्क़िन व मा उरीदु अन युतइमून। खालिक़ कायनात ने इरशाद फरमाया ऐ मेरे बंदो, ऐ इंसानों और जिन्नों, मैं तुहानू इस वास्ते पैदा नहीं
کو رزق لوا میں اس واسطے تانوں پیدا نہیں کیتا میں تواڈے کو کھانا لوا میں تانوں اس واسطے پیدا نہیں کیتا میں تواڈے کو دنیا دیاں چیزاں لوا فرمایا اللہ تعالیٰ دی ذات کا وہ ذات ہے ان اللہ هو الرزاق ذو القوة المتين بے شک اللہ تعالیٰ ساری کائنات رزق عطا کردہ ہے اللہ تعالیٰ بڑیاں طاقتاں دا مالک ہے فرمایا انسان تیرے پیدا کرنے دا مقصد نہیں ہے تیرے کو دنیا دا مال لینا ہے تیرے کو کوئی مشروبات لینے نے کوئی طعام لینے نے فرمایا اس واسطے پیدا کیتا ہے کہ تو میری عبادت کرنی ہے اگر بندہ اللہ دی عبادت کردا ہے جتھے اللہ دی عبادت ہووے اوتھے اللہ دیاں رحمتاں دیاں نے اوتھے اللہ دیاں برکتاں دیاں نے جتھے اللہ دی رحمت ہووے اوتھے نہ نحوست رہندی ہے نہ بے برکتی رہندی ہے پھر پتہ چلیا نحوست کسے شے وچ نہیں ہے نحوست ساڈے عملاں وچ ہے اگر ساڈے عمل چنگے ہون گے پھر ساڈے تے اللہ دیاں رحمتاں ہون گیاں پھر اللہ تعالیٰ دیاں برکتاں ہون گیاں پھر او انسان جس جگہ تے رہے گا او جگہ تے بھی اللہ دی رحمت ہوے گی جڑی سواری تے بیٹھے گا او سواری تے بھی اللہ دی رحمت ہوے گی جنہاں لوگاں نال ملاقات کرے گا انہاں لوگاں نوں رحمتاں نصیب ہون گیاں اس واسطے اولیاء کہندے نے اس واسطے کاملین کہندے نے اللہ والیاں کول بیٹھا کرو اللہ والیاں دی بارگاہ وچ حاضر ہویا کرو اللہ تعالیٰ دے ولیاں دی صحبت اختیار کیتا کرو کیونکہ سچے لوگ نے کیونکہ سچے لوگ نے کیونکہ اللہ دے دوست نے انہاں تے ہر وقت اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں نے اگر کسی اللہ والے دے کول جائے گا اگر کسی اللہ دے دوست دے کول بیٹھے گا جڑیاں رحمتاں اوندے تے آ رہیاں نے انہاں وچ تینوں بھی فیض ضرور ملے گا اس واسطے فرمایا یک زمانہ صحبت با اولیاء بہتر از 100 سالہ ریاضت و بے ریا اللہ والے اللہ دے ولی دی بارگاہ وچ ایک گھڑی بیٹھنا فرمایا کئی سال عبادت کرن نالوں بہتر ہے اب جڑے لوگ خیال کرتے نے مائے سفر المظفر منحوس ہے اندے وچ نحوستاں نے انہاں دے واسطے گزارش ہے اسلام دا بہت بڑا غزوہ اسلام دی بہت بڑی ایک کامیاب ہے جنہیں آج بھی لوگ یاد کرتے ہیں جنہیں آج بھی مخالف یاد کرتے ہیں وہ ایسی اسلام دی کامیابی ہے وہ ایسی اسلام دی کامیابی ہے جس نے کئی کرداروں ظاہر فرمایا جس نے کئی کرداروں ظاہر فرمایا ہے اس غزوے دا نام کیا ہے اس جنگ دا نام کیا ہے اس جنگ دا نام خیبر ہے او خیبر ہے جس جگہ تے تمام یہودی اکٹھے ہو کے تمام اسلام دے دشمن اکٹھے ہو کے بیٹھ گئے نے مسلمانوں دے خلاف سازشاں کرتے نے اسلام دے خلاف سازشاں کرتے نے یہ بہت بڑا قلعہ ہے بڑا مضبوط قلعہ ہے جس سے کئی دفعہ حملہ کیتا گیا جس دے واسطے کئی دفعہ مسلمانوں دی جماعتاں گئیاں نے لیکن اے دی فتح نہیں ہو رہے اے دی فتح نہیں ہو رہی ہے بالآخر اللہ نے اس غزوے نو مولا علی دے ہاتھوں سفر کی فتح فرمایا ہے اتنی بڑی فتح اسلام میں ملتی پئی ہے اور مولا علی دے ہاتھوں پہ ملتی ہے مولا علی نے شان پہ ملتی ہے آقا علیہ السلام نے اپنے غلاماں دے نال آپ نے خیبر دا محاصرہ فرمایا کئی دن جنگ جاری ہے کئی دنوں تو جنگ جاری ہے لیکن فیصلہ نہیں ہو رہا ایک فتح نہیں ہو رہا آقا علیہ السلام نے شام دے ٹائم فرمایا کل میں اسلام دا
جھنڈا ہے انہوں عطا کرانگا کل میں جھنڈا ہے انہوں دینا ہے جڑا اللہ نال بھی پیار کرتا ہے جڑا اللہ دے رسول نال بھی پیار کرتا ہے راوی بیان کرتے نے آقا علیہ السلام نے اے بھی فرمایا ہے کہ اس نو دینا ہے جڑا اللہ نال پیار کرتا اللہ دے رسول نال پیار کرتا دوسرے راوی فرماتے نے آقا علیہ السلام نے فرمایا میں اے جھنڈا ہے انہوں دینا ہے جن دے نال اللہ بھی پیار کرتا ہے اللہ دا رسول بھی پیار کرتا ہے اس وقت آقا علیہ السلام نے اعلان فرمایا آپ نے اعلان فرمایا میں جھنڈا انہوں دینا ہے جنہوں میں بھی پیار کرنا ہوا جنہوں اللہ بھی پیار کرتا ہے جڑا میرے نال بھی پیار کرتا ہے اللہ نال بھی پیار کرتا ہے صحابہ کرام بیان فرماتے نے ہر کسی دی خواہش ہے ہر کوئی یہ چاہتا ہے آقا علیہ السلام جھنڈا مینوں عطا کر دین آقا علیہ السلام نے جھنڈا مینوں دے دین لیکن آپ نے فرمایا علی نو بلاؤ اے جھنڈا علی نو ملنا ہے کیونکہ علی دی شان ہے جن دے نال اللہ بھی پیار کرتا ہے اللہ دا رسول بھی پیار کرتا ہے اس وقت پھر جھنڈا آپ نو عطا کیتا گیا اے جھنڈا آپ نو عطا کیتا گیا پھر آپ دے ہتھوں اللہ نے خیبر دا قلعہ فتح فرمایا اتنی بڑی فتح ہے کہ آج بھی یہودیاں نوے بھلی نہیں ہے آج بھی یہودی چیخ کے کہندے نے جڑا تسا خیبر فتح کیتا ہے اے تہاڈی آخری فتح سے اسی تانوں دوبارہ موقع نہیں دینا جڑا تسا نقصان سانو خیبر پہنچایا ہے ایسا نقصان سانو تاریخ وچ نہیں ہویا اتنی بڑی کامیابی ملے وہ بھی ماہ سفر المظفر وچ ملی ہے اس واسطے آقا علیہ السلام نے فرمایا کوئی مسلمان خیال نہ کرے ماہ سفر نحوس ہے یا اندے وچ نحوستاں ہوندیاں نے یا اندے وچ بے برکتیاں ہوندیاں نے یا اندے وچ بیماریاں آندیاں نے یا اندے وچ بلاواں نازل ہوندیاں نے یا اندے وچ مصیبتاں آندیاں نے مصیبتاں جدوں وی آنیاں نے ساڈے عملاں دی وجہ تو آنیاں نے کسے دن دی وجہ تو کدے کوئی مصیبت نہیں آندے اس واسطے خالق کائنات نے فرمایا وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر فرمایا مصیبتاں وچ کوئی بھی مصیبت نہیں آندے مصیبتاں دے وچوں کوئی بھی مصیبت نہیں آندے لیکن کدوں آندی ہے کیویں آندی ہے کیوں آندی ہے فرمایا جڑے تسی عمل کردے جے انہاں دی وجہ تو آندی ہے پھر ہر عمل دی وجہ تو بھی نہیں آندے اللہ تعالی ہر عمل دی وجہ تو بھی مصیبت نہیں بھیجدا فرمایا وَيَعْفُو عَنْ كَثِيرٍ